اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ، کامیاب میرے پتر نوں کرے، میرے سوہنے بیٹے نوں کرے۔ اللہ دی پئی قصور دعا، کوئی پے گئی قصور تے بخشے چا۔ ہاں جی ماں جی، ایہہ چڑھائیاں پسند نیں؟ الحمدللہ، کمرے دی دیوار جیہڑی اے نا مکمل، جیہڑے پوچا وی لگ گیا، رنگ شنگ وی ہو گیا۔ کیوں کر مزدوری تے کھا چوری۔ کیوں اماں جی؟ کر مزدوری تے کھا چوری۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھرا ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک اے۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ تے اج دا ولاگ کردے شروع۔ تے اسی اج سوچیا کہ نا 29واں روزہ وا، تے اسی اج اپنے گھر نوں نا چمکا دئیے، ایں لشکارے مارے۔ تے دوسرا کی پتہ کہ کل یا پرسوں عید ہونی اے، اس واسطے اسی کہیا کہ جیہڑا وی اک دو دن ہیگا نا، تے اپنا گھر نوں ایں لشکار دئیے۔ پینی اے آپاں چٹی۔ ہاں۔ تے ایہہ چ پینی، ایہہ چ بھجی ہوئی اے پہلے لال تے گلابی، ایہہ چ ایہی دوبارہ پینی۔ چٹی جیہڑی اے دیواراں نوں ماراں گے تے جیہڑی گلابی اوہ کمرے نوں ماراں گے، سوہنی لگو۔ ٹھنڈی مٹی۔ بسم اللہ۔ بسم اللہ۔ بالٹی چ جیہڑی نا لال گلابی مٹی، ایہہ دو انہاں چ بھیج کے رکھ داں گے، اک استعمال کر لاں گے تے اک جیہڑا فیر ختم ہو گئی نا مٹی، دوبارہ فیر بھجی ہوگی تے فیر استعمال ہو جائے گی۔ فیر ایہناں نوں بھجن نوں، بھیجن نوں تھوڑا ٹائم لگدا وا، فیر اوہ مٹی جیہڑی صاحبہ، ماں جی وی آ رہی اے، ماں جی وی کوئی مشورہ دین گے مٹی دا، ہیں؟ اماں جی ہور کدھر جا رہے او؟ جاں کیڑیاں نوں بان تے ویکھوں وی کیڑے ہن کہ نہیں۔ کیڑیاں نوں کی کرنا؟ اور روٹی پاؤن۔ روٹی پاؤن واسطے کیڑے دیکھن چلے؟ ہاں جی۔ کیڑے ماں ایتھے کتھے ہونے؟ ایتھے ہیگے، ایتھے۔ چلو دیکھ لو کیڑے۔ امی مینوں گھروں فیر لے کے آئی۔ امی کہندی کہ اپنے کمرے نوں نا اینا وڈا سوراخ اے تے اوتھے مٹی سٹو۔ ہن پتہ نہیں کتھے، بارشاں بورشاں آؤندیاں رہیاں نیں، میں دیکھدا تاں ہے سی، لیکن اماں جی نے پتہ نہیں کتھے دیکھیا۔ اچھا، ایہہ سوراخ ہیگا تے ایہہ نیہاں دے وچ پانی پے جانا۔ تے چلو ماں جی، اس سوراخ تے نا آپاں اس تے مٹی سٹدے آں تاکہ نینہہ اپنی کمرہ بچیا رہوے، ہیں۔ تقریباً پوچے نوں بھیج کے رکھے نوں نا ادھا گھنٹہ ہو گیا، ہن دیکھدے آں مکس کر کے۔ عمران جیہڑے وچ بالٹی تے مٹی سی نا، اوہ ڈھیلے جیہے نہیں گلے سی، اس واسطے نا لکڑی دے نال توڑ رہے، توڑ کے چھوٹے چھوٹے کر رہے تاکہ چھیتی مٹی جیہڑی نا گل جاوے۔ ماشاءاللہ موسم وی بہت سوہنا بنیا ہویا۔ سوہنا لگ رہیا۔ لو جی، ہن ہو گیا۔ ہاں جی، زبردست ہو گیا۔ عمران صاحب کمرے نوں پوچا لگا رہے آ تے مینوں کم دتا وا، جیہڑی پیلی گاچی اے نا، ایہنوں بھے کے رکھنا وا۔ ایہہ جیہڑی اسی گاچی لیاندی اے، دوسرا ایہہ ہے چٹی گاچی تے پیلی گاچی۔ تے اسی لیاندی اے ایتکی گلی، اگے خشک لے کے آئے سی اک واری تے ہن گلی لیاندی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہاں جی۔ چک کے تھوڑی جیہی انج کرے۔ چلو ٹھیک اے، باقی گاچی اینی کو پینی نا؟ ہاں، بتھیری اے۔ چلو۔ کمرے دے دروازے دے اگے اس ڈیزائن بن رہیا، ماشاءاللہ کنا سوہنا لگ رہیا عمران، عین زبردست۔ ہاں جی اماں جی، صحیح اے، سوہنا لگ رہیا کہ نہیں؟ اچھا۔ ہور سوہنی لگو، ہیں؟ ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ایڈا سوہنا بنا رہیا مکان۔ پوچا۔ سوہنا پوچا لا رہیا ماشاءاللہ۔ ہاں جی، سوہنا لگدا پیا۔ چلو، اماں جی خوش ہو گئے۔ اچھا ہو گیا، ہو گیا۔ اللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کنا خوبصورت لگ رہیا۔ لال تے گلابی جیہڑا پوچا لگا نا، ایہدی وجہ توں کمرے نوں ہور زیادہ لک جیہڑی نا خوبصورتی آ گئی۔ ایہہ ساری محنت دی گل ہے بیگم، کر مزدوری تے کھا چوری۔ کیوں اماں جی؟ کر مزدوری تے کھا چوری۔ شمیم، ایداں نہ کریا کر۔ اج اماں جی بڑی خوش ہے دیکھ کے۔ اماں جی کہندی ہے کہ میں اپنی جوانی چ ایداں پوچے پوچے لاندی ہوندی سی، جداں میرا پت لان ڈیا۔ ایداں ہی ہے نا اماں جی؟ گاچی میں صحیح پیہ رکھی نا؟ گاچی صحیح پئی ہے، لیکن پانی تھوڑا وچ۔ اچھا۔ دو کو ڈبے پانی دے لیا۔ ٹھیک، میں لے کے آ رہی۔ ہزار وکاندیاں گنیریاں، تے میں دتیاں تے کسے نے لئیاں۔ واہ بھئی واہ، ماشاءاللہ، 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 کامیاب میرے پتر نوں کرے، میرے سوہنے بیٹے نوں کرے، اللہ دی ذات آ، اس توں وی گھنا دیوس یا اللہ۔ کوئی ایندے توں پئی قصور، دعا، کوئی پے گئی قصور تے بخشے چا۔ ساڈے تے مہربانی کر چا، ساڈے تے مہربانی کر، سانوں جیہڑا نا اگے طرح خوش رکھ، سانوں رزق دے، سانوں کامیاب کر لا سائیاں۔ بس، بس۔ بتلا نہیں مارنا، بس، بس، بس۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، جیہڑا گاچی جیہڑی پیلی بھے کے رکھی سی نا، ایہدا ہن بارڈر بنن لگا وا، جتھے کندھ تے اسی پوچا لگایا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا رب العالمین۔ الحمدللہ، ہن دیوار تے لگان واسطے نا میں کلر جیہڑے نے اوہ کولیاں چ پا لئے آ، تے ہن ایہناں چ پانی پا کے تے ایہناں نوں گاڑھا جیہا پیسٹ جیہی طرح بنا کے تے فیر اسی ایہدے نال پھل بوٹے بناواں گے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ، دیوار خشک ہون توں بعد کنی ماشاءاللہ خوبصورت نظر آ رہی ہے۔ تے نال جیہڑے اسی کلر بھیتے سیگے نا، ہن اوہناں نال ڈیزائننگ شروع کر دتی۔ ماشاءاللہ، بدل وی دیکھو خوب جوبن تے نے، تے اسی وی جیہڑا ہے نا خوب جوبن تے لگے آں۔ بیگم صاحب وی جوبن وچ کم کر رہی ہے، میں وی آ دیکھو رنگ شنگ جوبن وچ کر رہیا۔ دیکھیے رب کریم ساڈے تے رحم کردا، باقی اوہ رحمت للعالمین ہے، ضرور رحم کرے گا۔ جو وی کردا سوہنا رب ساڈی بہتری واسطے کردا۔ الحمدللہ، کمرے دی دیوار جیہڑی ہے نا مکمل، جیہڑے پوچا وی لگ گیا، رنگ شنگ وی ہو گیا، ڈیزائننگ ہو گئی، ماشاءاللہ بہت خوبصورت لگ رہیا۔ تہانوں کداں دا لگدا تسی سانوں کمنٹ کر کے ضرور دسنا وا۔ تے باقی ادھرلی سائیڈ تے میں سوچیا کہ نا گلاب دے پھل جیہڑے مینوں بنانے آندے، تے میں نا ادھرلی سائیڈ تے گلاب دے پھل وی بناؤں گی تے ماشاءاللہ بہت سوہنے لگن گے۔ ماشاءاللہ جیہڑا ہن دیوار ہے نا، اگے رنگ ایہدا ہور سیگا تے ہن میں ایہدا نا پوچا لگایا لال گلابی مٹی دا، تے ماشاءاللہ ایہہ وی بہت سوہنا لگدا۔ توڑ توڑ لگا دتا پوچا۔ ادھر کچن چ وی ہو گیا، ادھر دیوار تے وی ہو گیا، کمرہ وی ہو گیا، تے ادھرلی دیوار جیہڑی ہے نا ہاف ہو گئی ہے تے ہاف رہندی ہے۔ انشاءاللہ ایہہ وی جیہڑی نا مکمل کر۔ پوچا جیہڑا نا میں بھے کے رکھیا وا، جنی دیر مٹی گلدی پئی ہے نا، دیکھ، تے اونی دیر میں کیہا کہ جیہڑا نا شام دی ہانڈی روٹی the time ہو گیا تے برتن دھونے والے سی، میں کیہا چلو برتن وی دھو لینی، دونے کم جیہڑے نے میرے نالو نال ہوئی جان گے۔ الحمدللہ جی، پینٹ شینٹ، پھل بوٹے، پوچا شوچا لا کے فری ہوئے آں۔ جیہڑا تھوڑا بہت رہندا فیر کر لواں گے۔ تے میں ہن فریش ہو گیا، کیونکہ ہو سکدا ہے ہو سکدا ہے کہ کل عید ہووے، کیونکہ پتہ نا پاکستان دا پتہ ہی نہیں چلدا ہیگا کہ ادھی رات ویلے کہہ دیندے کہ صبح عید آ۔ صبح عید ہے۔ تے بیگم صاحبہ، ہن اس طرح کریے، میں وی فریش ہو گیا تے آپاں چلیے، اک تاں میرے کپڑے لے آئیے دھوبی کولوں، تے کوئی چھوٹی موٹی چیز لینی تے اوہ وی لے آئیے۔ ہیں؟ پچھ لے توں، ہن مینوں کی اشارہ کردی اے؟ اے اماں جی، ہن کی پچھوں تہاڈے کولوں؟ کی پچھوں کچھ؟ پچھو۔ اماں جی، میں پوانیاں اج چوڑیاں، تے میں کہیا سی کہ آپاں اکٹھے چلدے آں، آپاں ماواں دھیاں دوویں چوڑیاں پوا کے آواں گے، سوہنیاں جیہیاں کر کے۔ اچھا، مینوں ایہہ دس، میرے وگا سر اے۔ ہاں جی۔ تے میں تاں اگے کدے نہیں چڑھائیاں، میں تاں کئی سال ہو گئے۔ ساڈے خاطر، سمجھو کہ تہاڈے دھیاں پت ہیگے آ، تے میں ایہناں دی خاطر میں پانی آ۔ نہیں بیٹا، رہن دیو تسی۔ اوئے اماں جی، پا لو، کچھ نہیں ہوندا۔ اماں جی، من جاؤ، میں تے تہاڈے پوا کے ہی ہٹنا، ویکھ لئی۔ میری شرم نہیں۔ شرم ایہدے چ کاہدی گل اے؟ میں نہیں کر پاؤندی۔ لے جی، یوٹیوب فیملی، میری اماں جی نوں چوڑیاں پان لگیاں شرم آندی اے۔ جی، کہ لوکی مینوں گلاں کرن گے کہ وی بزرگ ہو گئے تے ہجے وی چوڑیاں پاندے آ۔ پر اسی تے ضد کیتی اے، میں تے کیتی اے، میں تے اماں جی نوں نا چوڑیاں پوا کے اج رہنا۔ ہاں، چلو آؤ، اماں جی چوڑیاں پوائیے۔ نہیں، ایہہ عمران اے، ایہہ ویکھے نا۔ ہاں۔ آہ کنیاں چوڑیاں؟ ایہہ تن چوڑیاں ساریاں۔ ہاں جی، تے پرانیاں ایہہ چوڑیاں وی کم از کم کوئی 6 مہینے پرانیاں چوڑیاں اماں جی۔ نہیں بیٹا، نہیں، رہن دیو۔ او چل آ جا ماں جی، چل آ جا، تہانوں کوئی شے وی کھواواں گا، آ جا۔ گل سنو نا۔ ہاں۔ آئس کریم تہانوں پسند اے؟ آئس کریم کھلاواں گے۔ تے چوڑیاں نہیں چڑھانیاں۔ اچھا۔ تے اونج کوئی شے کھا پی لیساں۔ اچھا، چلو آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، کچھ چوڑیاں تہانوں میں چڑھاؤں، آ جاؤ۔ نہیں بیٹا، میں اوئے آ جا ماں، ہن اٹھ پے، اٹھ پے، اٹھ پے، اٹھ پے ماں، اٹھ پے، میرے دل دی چادر، میرا دل دا سکون، اٹھ پے۔ چل آؤ، چل آ، کلفی کھا لیا جے، چوڑیاں نہ کھائے۔ چل آ جا، آ جا، کلفی کھا، چل میرا ماں جی۔ بسم اللہ، بسم اللہ۔ تسی پچھوں کلے بیٹھے رہو گے؟ ہاں، میں کلے۔ او نہیں، نہیں امی، تسی آؤ۔ بڑیاں منتاں ترلاں کیتیاں، ماں نوں چوڑیاں نہیں چڑھائیاں۔ میں کہیا چل کلفی کھاواں گا، فیر ماں نہیں ٹرے۔ ہاں جی ماں جی، چلیے، تسبیح وی امی جی تسی ہتھ پھڑ لئی۔ چلو کوئی نہیں، خیال رکھے تسبیح گر نہ جاوے تہاڈی، ہیں۔ الحمدللہ ساڈی چھوٹی جی فیملی تیار ہو گئی، اسی چلے آں بازار۔ ہاں جی۔ ہیں بیگم؟ عمران، میں نا ڈرن ڈئی آں، کیونکہ جیہڑی پچھلے سٹینڈ نہیں ہیگا پھڑن والا، ہاں۔ اوہ ہیگا ہلن ڈیا، مینوں لگدا میں ڈگ نہ جاواں پچھے۔ نہیں ڈگدی، کاٹھی ٹٹی ہوئی اے، کاٹھی ادھی میرے تھلے اے، ادھی اماں جی تھلے اے، ادھی تیرے تھلے اے، توں کداں ڈگیں گی؟ ماشاءاللہ جی، الحمدللہ اماں جی نوں زبردستی اسی چوڑیاں والے کول بٹھا دتا۔ دیکھیے ہن لیندے کیویں لیندے۔ بازار وچ اجے رش گھٹ ہیگا، جدوں چاند دا اعلان ہو جائے کہ چند نظر آ گیا عید دا، اس توں بعد جیہڑا ہیگا نا بہت زیادہ رش ہو جانا۔ ہاں جی ماں جی، ایہہ چڑھائیاں پسند نیں؟ ہاں، پسند نیں۔ ہاں؟ ہیں؟ توں نہیں چڑھانیاں؟ چل، چل توں ادھی درجن پوا لا۔ اماں جی ہن ضد کر رہے، پوا لا۔ باجی چوڑیاں لے کے بہنا چاہندی تے اوہ بہن نہیں دے رہی نال دی باجی۔ ہاں جی، چین بھی باجی مل جائے گی۔ پسند کر لو، ٹرائی کر لو۔ اچھا، اماں جی، تسی کی پسند کر رہے ہو؟ کینٹے اماں جی لے رہے ہو؟ واہ جی واہ، اماں جی ایتھوں کینٹے لین لگے۔ ہاں جی، کیہڑی پسند آئی؟ کون سی چاکلیٹ والی؟ چاکلیٹ والی ہے۔ اور کون کون سی ہے؟ مینگو، کلفا، پستہ، بنانا، اسٹرابیری۔ چاکلیٹ، مینگو، پستہ، اسٹرابیری۔ اسٹرابیری۔ کیہڑی کھانی؟ چاکلیٹ والی۔ اماں جی، تسی کیہڑی کھانی؟ تسی وی اوہی کھانی اے؟ یار، اک دو چاکلیٹ لیا دے تے اک جیہڑی اچھی جی ہیگی، جینٹس کھاندے کوئی تھوڑی جی، اوہ لیا دے، 50 روپے والے۔ 50 والے تن لا دے۔ ہاں، دو چاکلیٹ۔ ہاں جی۔ تے اک میرے واسطے یار، جیہڑی اچھی ہووے، اپنی مرضی نال لئیں میں۔ ماشاءاللہ جی، میں اماں جیہڑی ضد کیتی سی نا، میں پوری کیتی کہ اماں جی نوں چوڑیاں پوائی۔ الحمدللہ ساڈی آئس کریم جیہڑی آ گئی اے، میری تے اماں جی دی آ گئی اے چاکلیٹ فلیور تے عمران دی ہیگی مینگو تے سٹرابیری فلیور۔ تے ہن اسی کھانا شروع کردے آں، بسم اللہ کردے آں۔ اماں جی بسم اللہ کرو۔ بسم اللہ۔ الحمدللہ جی، اسی شاپنگ کر کے، چھوٹی جی شاپنگ عید دی، چھوٹی جی فیملی نے چھوٹی جی شاپنگ کیتی اے تے کر کے اسی گھر پہنچ گئے آں ہن۔ تے اماں جی کہندے نیں کہ میں تاں چل چل کے پت تھک گئی آں، مینوں گھر لے چل، مینوں ہن نا تھکاوٹ بہت ہو گئی۔ چلو جی بیگم صاحبہ اترو۔ او دیسی تالا لگا اے جی، کھولو۔ چابی میرے کول اے۔ لاواں تھلے۔ ماں جی، ہن 15 منٹ مینوں کھڑے نوں ہو گئے، لہہ جاؤ ہن تاں۔ نہیں، مینوں جھوٹا نہیں۔ مینوں کہہ رہی اماں جی کہ میں اتر جاواں تھلے، میں کہہ رہیا بھئی مینوں 5-7 منٹ تاں ہو گئے کھڑے نوں، تے اتر جاؤ کہ ایداں ہی اندر جانا آپاں؟ نہیں۔ ایداں ہی اندر جانا، اماں کہندی۔ چلو اتر جاؤ، سٹ سٹ لگدی جے، عید ہیگی کل، کوئی پتہ نہیں کل عید کر دیوے نیں۔ الحمدللہ، چاند رات دی جیہڑی شاپنگ سی نا چھوٹی جیہی، اوہ اسی کیتی ہے تے امید کردی میرے بھین بھائی نوں پسند آئی ہووی۔ تے ہن اسی اک دوپٹہ لیا میں سوٹ دے نال میچ کر کے۔ باقی کپڑے جیہڑے نے میں اوور لاک کروائے آ، تے باقی کیونکہ خراب نہ ہو جان اس واسطے۔ تے ایہدے نال دا میں میچ کیتا وا ایس کڑھائی دے نال جیہڑی گولڈن جیہی۔ اوہناں نے کہیا کہ ایہہ دوپٹہ نا زیادہ اچھا لگے، ایہہ میچ ہویا تے ایس دین تک۔ باقی اس توں علاوہ چوڑیاں پوائیاں اماں جی نے تے میں وی، تے ایہہ سیم سیم پوائیاں سی ماواں دھیاں نے اکو جیہیاں کہ اسی کہیا ایتکی تے اسی اکو جیہی چوڑیاں پاؤنیاں۔ نالے اماں جی دے کانٹے وی لئے جھمکے والے، اماں جی نوں پسند وی آئے، ہے نا اماں جی؟ ہاں جی۔ اماں جی دے پسند کروا کے فیر لئے۔ اماں جی، ایہہ سانبھ لو، عید والے دن پہننی ہے۔ میں جتیاں لین گئی نا، تے جتیاں اینیاں مہنگیاں تے ہلکی جتی بالکل، تے اوہ تے دوسرے دن، مطلب کہ اک یا دو واری پائی نا تے ٹٹ جانی، فائدہ ہی نہیں۔ تے گھڑی دے وی مینوں شوق سیگا گھڑی دا، اوہ دیکھی تے اوہ وی نہیں، مطلب کہ اینیاں مہنگیاں تے کوئی ڈیزائن مینوں چنگا نہیں لگیا، فیر اس لئی اوہ وی نہیں چیزاں لئیاں۔ باقی جیہڑی ضرورت دی سی چیزاں، اوہ اسی لے لئیاں۔ اج دے ولاگ دا میں ایتھے اینڈ کروں گی۔ امید کردی میرے بھین بھائی نوں ساڈا اج دا ولاگ پسند آیا ہووے۔ ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے، اپنا اور اپنی فیملی the بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ۔ ایڈوانس عید مبارک۔ جی تے بیگم صاحب نے ایڈوانس عید مبارک دے دتی تے میرے لوں وی ساری میری یوٹیوب فیملی نوں، بھیناں بھراواں نوں عید مبارک، ایڈوانس عید مبارک۔ ہاں جی اماں جی، تسی دینی ہے؟ ہاں جی، مبارک ہے ساریاں نوں۔ ہاں، ساریاں نوں عید مبارک اماں جی دی طرفوں۔